تینوں تکیا یاد خدا آوے، حق دی پہچان تے او کائنات جے حاکم جسم کواں، اس جسم دی جان تے جیڑا رب نے کیتا مومناں تے وڈایو احسان تے او ذالک کتاب تو پتا چلیا، او در اصل قرآن تے ذالک کتاب تو پتا چلیا، در اصل قرآن تے نبی دے جیڑے وی حبدار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں دے، نبی دے جیڑے وی حبدار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں دے، اور جن لال کر لئی پنج تن دی غلامی، او ڈوب دے نہیں صدایو پار ہوں دے، او ڈوب دے نہیں صدایو پار ہوں دے، فقط زہرا دے بچڑے ہن جہاں تے، محمد تے جڑے اسوار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں دے، اور تو جو بھی منگنا ہی منگ لے، مرتضیٰ تو او جھلے آپ قد تو انکار ہوں دے، او جھلے آپ قد تو انکار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں دے، اور نبی دے جیڑے ہوں دے سچے عاشق، رفیق غار تے میزار ہوں دے، رفیق غار تے میزار ہوں دے، نبی جلالو حاکم آنکھیں سید، اوہی حاکم اوہی سردار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں دے، نبی دے جیڑے وی حبدار ہوں دے، اوہی جنت دے صحیح حقدار ہوں